پیسہ سب کچھ نہیں ہوندا، اک ضرورت ہے۔ پیسے پچھے اپنا ایمان نہیں ویچی دا۔ معاملہ چلدے رہندے آ، سارا کچھ ہوندا رہندا، لیکن پیسے نوں ترجیح نہیں دئی دی ہوندی۔ ہن ایہہ وقت آ، پیسے نوں ترجیح۔ جیہڑے بندے اتے بیٹھے آ، جو وی معاملہ چل رہے آ ساڈے، ہاں، بندیاں نے پیسے نوں ہی اگے رکھے۔ ترجیح دیندے۔ جیہڑا کوئی ول بندہ ہے، اوہ تھلے ہے، جیہدے کول ایمان دی کتری ہے، اوہدے کول ویسے ہی کچھ نہیں، اوہدے کول عہدیداری نہیں۔ جیہڑے عہدیاں دے اتے بیٹھے ہیں، اوہناں نے صرف پیسے نوں اگے رکھیا۔ اگے۔ اک شاعر آ، کہندا، بھیڑے خون ہمیشہ ہی لات کریندن، بھیڑے خون ہمیشہ ہی لات کریندن، رج میسم قطعاً پچیندے نہیں۔ بندے غیرت مند کسے حال دے وچ سنگتاں توں جند صرفیندے نہیں۔ سر نہیں پھیردے، سر نہیں پھیردے۔ بے غیرت مال تے جند دیندن، اوہ کہیں دی جان بچیندے نہیں۔ ہاں۔ ایہہ جیہڑے ہن گل ایہہ ہے بھئی بندے بے غیرت ہی آ، جنہاں نے رزق نوں ہی، روزی نوں ہی اگے رکھے آ، پیسے نوں ہی اگے رکھے آ، لیکن انسانیت اوہناں اگے کچھ نہیں۔ کچھ نہیں، کچھ نہیں۔ لیکن کچھ تاں ہونی چاہیدی ہے۔ گناہگار بدکار اسی وی بڑے آں، بڑے آں، لیکن کوئی تھوڑی جیہی بندے دے وچ غیرت وی ہونی چاہیدی ہے۔ انسانیت۔ انسانیت ہونی چاہیدی ہے۔ سارا کچھ پیسہ نہیں۔ کوئی معاملات بندے نوں خدا خوفی توں ڈر کے وی کرنے چاہیدے ہیں۔ پیسہ ہی نہیں اگے رکھنا چاہیدا۔ پیسہ ہی۔ ایہہ چیزاں بندیاں نوں نقصان ولے لے جاندیاں۔ بندے سوچدے ڈھیر نقصان ہوندے آ۔ سوچدے نہیں۔